اے میار ملکم حسین فرمایا بچ اسا کوئی نہیں 9 لاکھ تے نگاہ کیتی وقت شبیر اپنے لشکر دو بیٹھے سر چاہیں اے حبیب نال جون اے حبیب نال جون اے حبیب نال جون اے حبیب نال جون حبیب سردار ہے جون غلام ہے حبیب سردار ہے جون غلام ہے حبیب سردار ہے جون غلام ہے 9 لاکھ دے پاسے وے کہندے اے رضی اللہ دے خواہش مند لوگو ذرا میرے لشکر نو ویکھو میرا حبیب بھی علیہ السلام ہے میرا جون بھی علیہ السلام بسم اللہ کرم سلامت رو پچھلے سکتا سارے بلائے جی بہت مہربان پہلا انہاں کیا پلائنے جی بیعت منگو جملے دنال سفر کریں اگر گل صرف بیعت تک ہائی تو 10 محرم شام مک جاوے بھئی انہاں بیعت منگی حسین نہیں کیتی ظاہر نے تعداد تھوڑے آئے انہاں سارے قتل کروا دیتا اگر گل سنی بھائی صاحب چاہے آئے میں وقت نہیں قوم دا ضائع کر رہا اگر گل بیعت تک ہائی تو مک جاوے یہ جڑا قرآن چاون والے ہتھاں وچ رسیاں آئیں او مستوراں جڑیاں چٹے دن نو ماں دی قبر تے نہ ہنا دی وہ بازاراں چاہ گئی انہاں دا دوسرا پروگرام پتہ کیڑا ہے کیونکہ وقت اتنے میں سارا موضوع کلوز کر کے اپنے گل تک آنا دوسرا پروگرام انہاں دے آئی کہ جداں بیعت نہ کرے نہ حسین وقت مختلف آبادیاں دے وچ لے جا کے خاندان رسالت تے اتنا ظلم کرو جو لوگاں دے ذہن چو توحید دا تصور مک جائے بھئی بندے آکھن تے مجبور ہو جاون کہ اگر خدا ہے ایتھے ناندی مدد کیوں نہیں پہ جنگی قوانین دے خلاف چیزاں نا اے ظلم ہے 6 ماہ دا بچہ ہوئے تو اس دا سارا نوکے نیزہ تے ہوئے اور ہر نیزے دی چوڑائی اصغر دی گردن نہ زیادہ نیزے تے کیویں سر سوار ہوں دو ہی طریقے یا تلے سر رکھ کے اس کو نیزہ مرے بلاؤ بڑا روسے میرے نال سفر کرتا ہوں یا انج نیزہ رکھ کے اس کو انسار چاہے پہلا اور آخری سخت جملہ میری آج بھی مجلس دا میں کدی سخت نہیں پڑھیا لیکن مجبوری یہ جملہ توڑے حوالے کردہ جی تو سہائے کر سکتے ہو تو سیدہ کل معافی پہ منگدہ چھتیاں شہران دے وچ اس پروگرام تے عمل کرن واسطے جیڑے ویلے رشوت دائنا شمر حسین دی دین مرین دا ہمیں صدقے جانا جان بوجھ کے مرندائی و تعارف کرویں دیا جو لوگاں دے ذہن چو ڈر مک جاوے کہ خدا ہے تو انہاں دی مدد کیوں نہیں پیا کرتا بہتری شہر عبور کیتے چھتیاں شہر جس دنائی دمشق ایک کیپٹل ٹیریٹری یعنی دارالخلافہ دمشق دے وچ ہر سٹیٹ دے ہر شہر دے نمائندے لوگ موجود ہیں اس باقاعدہ بلائے ہوئے ہیں لکھاں دا ہجوم آئی بازار شام دے وچ معافی جڑے بازار شام دے وچ اتنا رش بدیا میں آپ اکھی نال پڑھے لوگاں مکانہ دیاں چھتاں تو آگ بھی سٹی نوکیلے پتھر مارے گرم کھول دا ہویا پانی سٹیا ہون اس 2 گروہ بھیجے ایک موقع بازار ایسا آیا معافی دیوائے بڑے اوکھے لفظ ایک موقع بازار ایسا آیا علی دی مریم مزاج تھی واسطے قدمہ تے ٹرنا اوکھا ہو گیا ہائے میں صدقے جاؤں مسائل میں تے شروع ہی نہیں کیتا تو سیڈی سونی ہائے کر لئیے رج ہتھاں دے نال بھرے بازار پہ گئی علی دی تھی جڑے 2 گروہ یزید بھیجے انہاں انہوں جو ایک دے ذمہ لایا تو سجا کے ظلم کرو اور ظلم کر کے آنکھو اگر خدا ہے